زمونگا شپږ زره اربه بجٹ دی 6000 ارب روپے دا پاکستان دا 2018-19 بجٹ دی 6000 ارب روپے پر 6000 ارب روپو بجٹ کے یو روپے دا پاکستان حکومت دا مدرسوں دا پارا نہیں صرف دا پنجاب یونیورسٹی بجٹ 111 یونیورسٹی دی سرکاری پاکستان کی صرف دا پنجاب یونیورسٹی بجٹ تے 11 ارب روپے 11 ارب روپے 6000 ارب روپو بجٹ کے دا قال اللہ دا قال رسول اور دا علوم نبوت دا پارا دا پاکستان پا خزانہ کے آگا 35 لاکھ طالب علمان چی مدرسوں کے سبق کوئی سرکا سلم نشتے ہے رونو دا دشمن سازش کے پیرنگیوہ چی تو کم نظر دل مدرسوں کا قتل ہے ان پا اگر نظر دا پیرنگیدہ غلام کالا صاحب دا اور تم پا اگر نظر دوری کم بان چی بہتر دا آقا قتل دا سمرہ دا افسوس خبر ہے دا سمرہ دا افسوس خبر ہے بیا NGO رجسٹریشن شترے بینک اکاؤنٹ کھولا ہوئی آگا NGOز ماتا سینٹر پاکستان کی دا خبر کردی دا چی حکومت پہپلا زلی NGO پابندیو لگولا ویدہ اینٹی سٹیٹ ایکٹیویٹیز کی ملوث در ریاست خلاف کاری کاؤ تکا بہن پدی پابندیو لگولا دفاغی خطب پہپلا ویچی در ریاست خلاف کاری کاؤ پابندی میں کیوں لگولا آو آہی تا رجسٹریشن اجازت شتا بینک اکاؤنٹ کھولاوی اجازت شتا اسٹیٹ بینک آف پاکستان دا پاکستان پور بینکوں تا سرکولر کرے گئے کہ دا مدرسو اکاؤنٹ بنا کھولاوی الیو بینک تر پاکستان لارشا آبر تر اسٹیٹ بینک چی دا ٹور بینکونا لائسنس تا اسٹیٹ بینک نائی آبر تاغی سرکولر خواہ چی متے ویلی جلدی اکاؤنٹ بنا کھولاوی ضرور دا مسلمانان مرک لے دائیو اسلامی حکومت لے اور بیا دا مدارس و رجسٹریشن وی کرکو نو نیکٹا سربے کو ایجوکیشن ڈپارٹمنٹ سربے لکھو نیکٹا دائیو ادارہ دا کاؤنٹر ٹیررزم دا پارا دا کاؤنٹر ٹیررزم دا پارا ایجنسی دا نو ولی پدی مدرسوں کے دہشت گردی کی گی چنا آگے دا کاؤنٹر کول دا پارا تو دا مدارس و رجسٹریشن نیکٹا سربے